بڑے نکمے نیں وے ایہہ تنے جنے۔ کنی دفعہ کہیا، پہلے اپنا کم مکایا کرو، فیر کتے اگے پچھے ہویا کرو۔ وی میں کہیا فٹافٹ مجھاں نوں پٹھے پُٹھے پاؤ تے چوائی دا کم شروع کریے، پر ایہہ ایڈے بے وقوف نیں، نکمے۔ لے، پتا نئیں کدھر چلا گیا وا۔ وے کتھے رہ گیا وا؟ وے آ جاؤ وے، آ کے کم کر لو، اپنا کم مکا لو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایتھے ددھ ملدا وا؟ ہاں جی، ددھ ملدا ایتھے۔ تے کون اے جیہدے نال گل کرنی؟ میرے نال کرنی ویرے۔ تہاڈے نال کرنی؟ ہاں جی۔ آ جاؤ فیر۔ ددھ مجھاں دا وا، گاواں دا وا؟ ددھ مجھاں گاواں دا ای ہوندا وا۔ ہاں جی؟ مجھاں گاواں دا ای ددھ ہوندا، ہور کیہدا ددھ ہوندا؟ کس طرح کلو دیندے او؟ ہیں؟ چواواں ددھ کس طرح کلو دیندے او؟ نئیں، کنا لینا تسی؟ مینوں تے ددھ کم از کم 8 توں 10 من چاہیدا وا۔ شادی اے نا، تے بنانا وا کھیر، تے نال بنانی اے لبِ شیریں۔ اچھا، اچھا۔ لبِ شیریں بناؤنی نال۔ کی بناؤنی اے؟ لبِ شیریں۔ ہاں، تے شہریاں دی کوئی نویں ڈش اے؟ نئیں، ایہہ کراچی دی مشہور آئٹم اے تے اج کل ایتھے وی بڑی چل رہی اے۔ تے اوہنوں کراچی بنن دیو، ایتھے فیصل آباد کیوں بنائی جاندے او؟ بی بی، شادی ویاہ دے اُتے جنیاں ڈشاں ہون، اونیاں اچھیاں ہوندیاں وا۔ لبِ شیریں۔ لبِ شیریں۔ اچھا، یعنی کہ لب شیریں، یعنی کہ ہونٹھاں دی مٹھاس اے؟ ہونٹھاں دی مٹھاس۔ تے ددھ چاہیدا 8 توں 10۔ تے ایہدے نال ددھ دا کی تعلق ہویا، ہونٹھاں دی مٹھاس نال؟ کھیر کیہدے چ بندی بی بی؟ کھیر ددھ چ۔ لک چ تے نئیں نا بندی؟ نئیں، لک چ کاہتوں بننی؟ تے ایسے طرح لبِ شیریں جیہڑی اے نا، اوہ وی ددھ چ ای بندی اے۔ او میں تاں کدی پہلے کھادی نئیں لبِ شیریں۔ بناویں گا ویرے، فیر مینوں وی دے کے جاویں۔ ہاں، میں بھجوا دیاں گا، تسی بے فکر ہو جاؤ۔ ہاں۔ تے ددھ چاہیدا وا۔ مزیدار بندی؟ بڑی مزیدار ہوندی۔ ددھ چاہیدا وا مجھاں دا۔ اچھا۔ تے چاہیدا وا خالص۔ خالص، اک نمبر ددھ ملدا ایتھوں، خالص، پیور۔ نئیں، ویکھو، مینوں دسیا لوکاں نے کہ اوتھے چل جاؤ، اوہناں دا ددھ جیہڑا نا اک نمبر خالص آ۔ صحیح دسیا لوکاں نے۔ تے میں ہن کہیا جے ایس توں پہلے کہ کوئی ہور ٹر جاوے، جا کے ٹائم نال آرڈر بک کرا لواں تے نالے چیک کر آواں کہ تہاڈا ددھ خالص آ، اک نمبر آ۔ چیک کرن دی تینوں لوڑ ای نئیں پینی ویرے۔ اچھا جی۔ خالص اک نمبر ددھ آ، آپاں تے پانی جیہڑا وا نا ددھ دے کولوں وی نئیں لنگھائی دا۔ اچھا جی۔ ہاں، آپاں نئیں لنگھائی دا، آپاں تے ایہہ جیہڑا ددھ چون توں پہلے تھن تھن صاف کردے نیں۔ آپاں اوہ وی ٹاکی نال صاف کری دے، پانی اوتھے وی نئیں پائی دا۔ تے تسی ٹاکی جو استعمال کردے او تے ویٹ ٹشو استعمال کر لیا کرو، جیہڑے گلے نئیں ہوندے، اوہناں نال صاف کیتا نا، اوہناں دے وچ ذرا جراثیم۔ آ گلے ٹشو وی ہوندے؟ میں تے تیرے کول پہلی واری سنیا۔ گلے ٹشو ہوندے، کدی استعمال کریں بی بی، تینوں پتا ہووے۔ ہاں۔ اچھا، تے ہن ددھ کس طرح مطلب دیو گے کلو؟ ددھ ملنا ویرے تینوں 350 روپے کلو۔ 350 روپے کلو؟ 250 روپیہ تے عام ریٹ آ بی بی۔ توں ایڈا مہنگا ددھ رکھ لیا، تیرا کوئی ددھ خالص آ یا خاص آ تیرا کوئی ددھ؟ 250 آ نا ہر جگہ تے۔ ہاں، 220 وی لبھدا وا۔ تے کنیاں تعریفاں سن کے آیا توں ساڈے ڈیرے تے؟ بڑیاں تعریفاں سنیاں۔ کنیاں تعریفاں سنیاں؟ میں کہیا ہر بندے نے کہیا۔ تینوں آکھن ڈئی آں بئی تھناں نال وی پانی نئیں لائی دا، دھون لگے آں تھناں نال وی اک قطرہ کتے وچ مکس نہ، یعنی کہ بالکل ملاوٹ توں پاک ددھ۔ چلو میں من لیا، لیکن فیر وی بڑا ریٹ آ، مارکیٹ نالوں 100 روپیہ ودھ آ۔ چا توں اکٹھا لینا وا تے تینوں 300 کر دوں گی۔ ایہہ چلو کوئی گل نئیں، مینوں سمجھ آئی اے۔ نالے ویسے ویرے ددھ میں تینوں دے دینا سی، اینا ددھ ہونا نئیں، اوہدی وجہ کی آ کہ ساڈا ددھ لگا وا۔ لگا ددھ نئیں مینوں چاہیدا بی بی، مینوں ددھ چاہیدا وا تازہ چواواں، اوس ویلے لے جانا۔ لگا ددھ میں نئیں لینا، لگا لینا ہوندا تے میں کئی دکاناں نیں اوتھوں لے لیندا۔ میرا ویر، توں غلط سمجھیا وا۔ ہاں۔ لگے ددھ دا مطلب ایہہ نئیں بئی پتیلی چ ابلنے رکھیا تے تھلے لگ گیا۔ ہاں۔ نہ، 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 نہ۔ ایہہ لوکاں دے گھراں چ ساڈا ددھ لگا۔ اچھا، اچھا۔ ہاں، پنڈ دے جیہڑے لوکی آ نا، کوئی 2 کلو، کوئی کسے دے گھر 3 کلو دئی دا، کسے دے گھر 4 کلو، بئی اپنی فیملی دے حساب نال۔ فیر دودھیے وی آ کے لے کے جاندے ہونے نیں۔ ایداں، ہاں، ایداں لگا وا ددھ۔ تے ایہہ آ کہ بئی جیہڑا نا، فیر وی میں کوشش کر کے تینوں جیہڑا نا میں ددھ اکٹھا کر دوں گی، جنا تینوں چاہیدا وا۔ مینوں 8 من چاہیدا وا، مینوں اکٹھا ہویا ددھ نئیں چاہیدا، مینوں سدھا سدھا ددھ چاہیدا۔ اکٹھا کیتا ددھ ماڑا ہو جاندا وا۔ نئیں، اوہ چ کیہڑے وٹ پے جانے؟ وٹ پین والا، اکٹھا ددھ کسے ویلے گاں دا وچ پے گیا، کدھروں مجھ دا پا تا، کدھروں بکری دا پا تا، اونٹھاں دا، اونٹھنیاں دا ددھ وی پاندے آ نا، مکس کردے آ ددھ، مینوں اوہ نئیں چاہیدا۔ اکٹھا ددھ فیر انج کر لو تے تینوں پتا ای اے فیر مکس ہو جانا وا، پیلا ہو جانا۔ ہاں، بھرا میرا تے وٹاں والا کپڑا نئیں پاؤندا تے وٹاں والا ددھ کیویں پی لے؟ ایہہ گل آ۔ ہاں۔ تے ددھ چاہیدا۔ میں اپنے بھرا نوں پریس کر کے دؤں گی، توں ٹینشن نہ لے۔ مایا لا کے پریس کر کے ددھ دینا میں اپنے بھرا نوں۔ مجھ دا چاہیدا وا، گاں دا نہ ہووے، اور ہووے خالص۔ خالص؟ انیاں تعریفاں سن کے وی توں مینوں کہی جانا بئی نئیں، ہن میں ویکھوں گا تے پتا لگے گا، ددھ وکھا دیو یا تے مینوں۔ تے پتہ لگے کہ واقعی ایہہ صحیح اے۔ میں انگل مار کے چیک کراں، قطرہ قطرہ تھلے ڈگے گا تے اوکے اے، تے جے ایویں کر کے تے انگل تے لگ گیا تے ایہدا مطلب اے اوہدے۔ لے، توں دُدھ چ انگل مار، جے دُدھ تیری انگل تے کھڑا نہ ہو جائے تے فیر کہیں۔ لو جی، ایہی گل ٹھیک آ۔ السلام علیکم جی، میں ہوں شیری خان۔ السلام علیکم جی، میں ہوں آپ کی رینا ایرانی۔ آپ کے لیے ہم خوشخبری لے کے آئے ہیں، فاضیہ کلاتھنگ آپ کے لیے لے کے آیا ہے برانڈڈ سوٹ، اوریجنل پرائس سے کم ریٹ پر آپ کو ملے گا۔ جی، اور برانڈز کے نیم ہیں ماہنور، ماریا بی اور کرزما۔ یہ تین برانڈز کے نیم ہیں۔ نہیں، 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 تین برانڈ نہیں، پاکستان میں جتنے برانڈز ہیں، یہ ان کی بات ہو رہی ہے۔ سب اوریجنل پرائس سے کم ریٹ پر ملیں گے۔ اس کے لیے آپ کو ہمارا پیج فالو کرنا پڑے گا انسٹا پر اور فیس بک پر۔ بایو میں ہم نے اس کا کانٹیکٹ لکھ دیا ہے، آپ اس کو آرڈر کریں گے پیج پر۔ شیری، مجھے بھی اسی سے کپڑے لے کے دینے ہیں۔ لے دیں گے جی، لے دیں گے۔ تے تسی دُدھ تھلے نہیں ڈھینا۔ ہن تے کھڑا ہو جانا تیری انگل تے، ایڈا خالص دُدھ آ۔ 290 روپے، 280 روپے ایتھے گل بندی اے تے ڈن کرو۔ ایڈوانس میرے کول ہونے نیں۔ ایہہ ہن نہ لین والیاں گلاں وا۔ جدوں میں خود جو تینوں 50 روپے گھٹ کر دتے، تینوں 300 کہہ دتا، ایہدے توں گھٹ تے ہن نہیں بندا۔ خالص دُدھ دا تے نہیں بندا اس توں گھٹ، کہ بندا؟ چلو جی، ہن پی کے ویکھاں گے یا لے کے ویکھاں گے تے پتہ لگو گا ہن خالص کنا وا۔ چیز وچ فرق نہ آوے، کھیر انج ہووے، بالکل جیویں سیمنٹ ہوندا، انج کر پرات بندہ تے تھلے کھیر نہ ڈگے۔ ایہہ دُدھ the quality ہوندی اے۔ تے لبِ شیریں وی اے ہووے، اے جیویں چکڑ نہیں ہوندا۔ ویرے ویکھ، کڑی پکی ہوندی جیویں، ایویں ہووے گا گھنا، اے جاوے، اے لبِ شیریں ڈگے۔ ایویں جداں توں دُدھ نوں انگل مارنی آ نا، تے دُدھ کھلو جانا تیری انگل تے۔ دُدھ ہووے، دُدھ صحیح ہووے تے کھلوندا وا نا۔ ایداں ہی جیہڑی توں بناؤنی، کھیر بناؤنی یا کی بناؤنا، لبِ شیریں۔ ہاں، ایداں سمجھ، اوہ وی بھانڈے چ کھلو جانی۔ اوہ وی نہیں ڈگنی تھلے۔ ایڈا خالص دُدھ آ، ماشاءاللہ۔ بس ٹھیک اے، انگل ماریاں پتہ لگ جاؤ گا نا۔ انج ہتھ ڈبوواں گا تے پتہ لگ جاؤ۔ تسی مینوں ہن منگا کے دے دیو۔ کی منگا کے دے دوں؟ آنٹی جی۔ او میرے مولا۔ منے، تینوں کنی دفعہ کہیا ڈرایا نہ کر، آ سدھے پاسوں آ کے گل کریا کر کھاں میرے نال۔ پچھوں ہی آنا جدوں آنا توں۔ کی گل، خیر آ؟ گل کی کرنی؟ اوہ جھوٹی نہیں؟ آہو۔ اوہدے نال دی جیہڑی مجھ بنھی۔ ہاں۔ اوہنے دُدھ گھٹ دتا۔ ہاں۔ پر ایہہ مکس کر لئیے فیر تھوڑا جیہا پانی پونی پا کے۔ ہاں جی۔ ایدھر، ایدھر آ منے، ایتھے بہو، ایتھے بہو منے۔ اودھر آ، میرے کول آ، ایتھے آ۔ کی کہیا ای؟ پتر، تیرے چہرے تے نا اللہ دا خاص خاص نور آ، تے جو کہیا وا دوبارہ کہیں ذرا۔ نہیں، میری گل سن ویرے، میں تینوں دس۔ نہیں، جے جھوٹی نے میرا مطلب دُدھ گھٹ دتا تے اوہنوں ٹیکا لا، اوہ دُدھ پورا لاہ دؤ گی۔ ہن ویکھو، بھاویں اسی شہروں آئے آں، بھاویں سانوں نہیں پتہ ایہناں چیزاں دا، لیکن اینا سانوں پتہ کہ مجھ دُدھ کیویں دیندی اے تے کیویں نہیں دیندی۔ جیہڑی بڑی اڑک مجھ ہووے نا، اسی اوہدا وی دُدھ لاہ لینے آں۔ اسی پورا وی تاں کرنا ہوندا کہ نہیں بھائی، تیرے اک بندے پچھے تے کی کریے؟ وے مرنیا، چپ کر جا، میں نہیں گل کرن ڈئی ہیگی۔ کون آ؟ کون آ؟ بھنوئیا تیرا۔ گاہک آ۔ چپ کر جا، میں تینوں کہنی میں کرنی گل۔ اچھا۔ میری گل سن۔ تسی ہن کہیا سی کہ دُدھ ہوئے گا خالص۔ خالص دُدھ۔ تے حالی ایہہ تہاڈے منڈے دا کی ناں اے؟ ایہدا ناں منا۔ منا۔ ہاں۔ منا لعنتاں والا۔ نہیں، منا لعنتاں والا نہیں۔ لگ تے رہیا، جنج دے کم کر رہیا، دُدھ چ پانی۔ اوہنے تینوں آپ پچھیا بی بی، توں ہن کہندی سی کہ ساڈا دُدھ چ انگل مارو تے دُدھ کھلو جاندا۔ کھلو جاندا۔ تے ہن ایہہ کہندا پیا کہ دُدھ چ پانی کنا پاؤنا وا۔ ایہہ تے گل پھڑی گئی تیری ایتھے ہی۔ اچھا، میں ہن ہن ریٹ کوئی 300 نہیں میں لانا۔ ویرے، اک منٹ میری گل سن۔ جھوٹ جدوں بندہ بولدا تے منہ دا کی حال ہوندا؟ ایہہ جو ہویا پیا، ایہہ نہیں، ایدھر تے تیرا وی دن چڑھے پئے آ۔ نہ، دن کھے چڑھے پئے آ۔ ایدھر ویکھ، ایہہ ہنے جھوٹ تازہ بولیا تے ویکھ لے اک پاسوں گل ونگی ہو گئی۔ ونگی نہیں ہو گئی، چہرے اُتے رب دیاں خاص خاص لعنتاں وا۔ تے تیرا وی منہ انج جیویں شکل دوپہر ہوندی آ، سورج چڑھیا، جون جولائی دے مہینے چ ایں ہویا ہوندا، اونج دا وا۔ ہاں، تے میں تے بڑا منجے تے ہریتک روشن نال بیٹھی ہاں نا۔ توں نہ بیٹھی ہوویں، میں گاہک آں، میں تے سر متھے تے ہوواں گا تیرے۔ سر متھے۔ پیسے نہیں لینے توں میرے کولوں؟ ویرے، توں گل تے میں تاں، چل توں بندہ اوہنوں گل کر، توں جیہدے نال بھا بناؤنا، توں اوہنوں وی وچ ہی رگڑی جان ڈیا، کوئی گل تے نہیں نا۔ تیرے کہن تے اوہ کردا پیا، جنیاں اوہ تے پے جاندیاں نیں۔ نہیں، میرے کہن تے؟ اوہ تے بچہ وا، بے وقوف آ، اوہنوں تے پتہ ہی نہیں۔ ایہہ بے وقوف آ جیہڑا تینوں کہن ڈیا کہ جھوٹی نے دُدھ گھٹ دتا تے پانی پا کے تے پورا کر لا۔ لے توں سمجھ گیا بھئی جھوٹی دے دُدھ چ پانی پاتا۔ ہاں۔ اوہدے کہن دا مطلب آ وا کہ جیہڑا جھوٹی نے دُدھ دتا وا نا، ہاں۔ اوہ چ جیہڑا دُدھ کڈھ کے آپاں بچیاں نوں نہیں پلائی دا۔ ہاں۔ بچیاں نوں دُدھ خالص نہیں پیائی دا، گاڑھا ہوندا بہتا، بچے بیمار ہو جاندے۔ توں جھوٹی دا رہن دے پتر، توں چھوٹی دا لے آ، مینوں چھوٹی دا دے دیو۔ کون آ ایہہ؟ تاں کداں گلاں کرن ڈیا ساڈے تیرے تے آ کے؟ پیو آ تیرا۔ گاہک آ، مینوں کر لین دے گل اوہدے نال، ٹھہر جا۔ نہیں، ہن دُدھ جے وچ پانی اے۔ نہیں، پانی۔ پیسے تینوں لواں میں 260 روپے۔ نہیں، نہیں، پانی نہیں، پانی نہیں، خالص دُدھ۔ پانی توں بغیر کداں زندگی چ کوئی گزارا ہوندا؟ آ لو، ٹھیک۔ نہیں نا ہوندا۔ آ ہن تیرا بندہ ہی بی بی کہن ڈیا، ہن مینوں توں دس دے کہ میں بندہ نہیں وی، میرا بھنیواں وا۔ او بھنیواں وا، میرا کہن دا مطلب تیرا ملازم آ، بھنیواں وا، جو وی آ، مطلب تیرا بندہ ہی ہویا نا۔ تے ایہہ ہن کہن ڈیا کہ پانی پاندے آ تے توں کہندی ایں پانی نہیں پاندے، میں کیہدی مناں گل؟ نہیں، اوہدے کہن دا مطلب وی جیہڑا بچیاں نوں ددھ پلائی دا وا نا، اوہدے چ تے مکس کر کے ماڑا جیہا۔ اوہ تے جیہڑا لے کے جائے گا، اوہ آپے گھر مکس کر لے، اوہدے نال بے ایمانی کر کے تسی کیوں بھیجدے او ددھ؟ نہیں تے اپنے نیانے اسی دارالعلوم بھیج دئیے، اپنے نیانے نوں؟ نہیں تے ایہہ ڈیرے تے تہاڈا نیانا نا، مینوں کوئی آواز آ جانے ہنے، نکے نکے نیانے ہنے میرے کول ایتھے بیٹھے ہونے، اوہناں نوں۔ اوہ آہو تے ددھ تے گھر آنا، مینوں نہ ایتھے چلھا نظر آن ڈیا، نہ کوئی گل نظر آن ڈئی۔ بی بی، خدا دا ناں ای، جھوٹھ نہ بول، جھوٹھ نے تیرے بیڑے غرق کیتے ہوئے نیں۔ اوہ جیہڑے گھٹے ددھ چنگدے او، کتھوں پورا کرنا سی؟ ہل، یعنی کہ جیہڑا ددھ گھٹدا وا، اوہ تسی پانی پا کے پورا کردے او۔ نہیں، نہیں، قسمے وئی، ایتھے سودا کینسل ہو گیا۔ میں ہن نہیں بھرا میرے، ایسی کوئی گل نہیں۔ میں ہن جا کے نا فوڈ والیاں نوں دسنا وا کہ تسی ددھ چ پاندے او پانی، تسی کردے او ملاوٹ۔ نہیں، نہیں۔ میں تے آیا ہاں کہ بڑا ناں سنیا سی کہ تیرا ددھ بڑا چنگا وا، ددھ بڑا خالص آ، ددھ رعایت وی آ، لیکن تیرا نہ ددھ خالص، نہ رعایت، ملاوٹ والا تیرا ددھ آ۔ نہیں، نہیں، میری گل تے سن لے ویرے، توں اوہ بچے دی گل تے لگ گیا وا۔ ملاوٹ نہیں اسی کردے، پانی پانے آں۔ ملاوٹ تے ہوندا وچ کیمیکل پانا۔ اے لو، پانی پاندا وا اوہ، منن ڈیا وا۔ وے فرعون دیا سالیا، توں تے چپ کر جا، میں گل کرن چ ڈئی آں، مینوں کر لین دے۔ آپ ہی دیکھیا۔ ایہہ فرعون دا سالا وا، ایہہ مجھاں چوندا وا۔ میں تے ددھ ہن لینا ہی نہیں تہاڈے کول۔ میں ہیلتھ والیاں اک منٹ وی، میری میں ہیلتھ ڈپارٹمنٹ والیاں دے جاندا واں۔ میں ایتھے ہی فون کر دینا، تہاڈا پتہ دین لگا۔ تسی ددھ نہیں پاندے او پانی، تہاڈا ددھ ملاوٹ والا۔ نہیں، ملاوٹ والا۔ میں آیا ہاں ویاہ دے اُتے، بنانی سی میں کھیر نال لبِ شیریں۔ نہیں بنانی اے، توں مینوں لبِ شیریں دا وعدہ کیتا، اوہ وی دے کے جانا۔ میں کوئی نہیں، میں ہن تینوں تھانے دینا وا، مکس۔ نہیں، مینوں کاہتوں تھانے دینا؟ اللہ معاف کرے، توں غلط سمجھے بچے دیاں گلاں تے لگن۔ ایہہ بچہ وا۔ پیسے اسی کتھوں پورے کرنے آ؟ تنخواہاں کتھوں کڈھنیاں؟ چپ کر جا، بیڑا غرق ہوویں، ککھ نہ روے تیرا، میں تینوں کہن ڈئی، میں جو گل کرن ڈئی آں۔ ایہہ کون آ؟ مرنے آ، بعد چ کر لیندا میرے نال کال آ کے۔ ایسے ٹائم ہی آنا تے دفع ہو جا، اوتھے جا، پٹھے جا کے پا مجھاں نوں، جا، دفع۔ نہیں ویر میرے۔ اوہ پٹھے پاوے، نہ پاوے، توں بہرحال میں پتہ لگ گیا کہ تسی الو دے پٹھے ہو۔ نہیں، کیوں؟ تسی، ہاں، الو دے پٹھے ہو، تسی جھوٹ بولدے ہو۔ نہ تہاڈا، میں ساریاں نوں ایتھے دسنا، نہ ایہناں دا ددھ خالص، نہیں، نہیں۔ نہ ایہناں دا نہیں بھراوا، مکھن خالص۔ خالص، اک دم خالص۔ تے چل ددھ منگا، مینوں پھڑا، میں ویکھاں کہ ددھ خالص ہے کہ نہیں خالص۔ نہیں، پھڑیاں ددھ تاں تھوڑی پتہ لگدا۔ تے ددھ پیتیاں پتہ لگدا؟ مینوں ددھ پیا، مینوں پتہ لگ جاؤگا خالص آ۔ نہیں، ددھ منڈے نے کہہ تا وا، میں نہیں بی بی، میں نالے توں کہنا میں پین لئی نہیں لے کے جانا، میں لبِ شیریں لئی لے کے جانا۔ اوہ خالص ہی ہونا وا، اوہ ددھ ہی ہونا وا کہ اوہ میں مطلب کوئی لیوی لے کے جانی ہے جیہدے چ بننا۔ نہیں، تینوں جے نہیں اعتبار ہیگا، آ تینوں میں چھڈ دینی، مجھ دے تھلے چھڈ دینی۔ میں کٹا واں، توں مینوں مجھ تھلے چھڈنی؟ جے خالص ہی پینا وا، اس توں ودھ کے ہور تینوں خالص کی دے دئیے؟ انج کر کے دھاراں ماریں گی توں مینوں؟ ہاں، تے ہور۔ نہیں، میں سیما واں، میں تیرے دھاراں مارنی آں۔ اڈ کوٹھے اتوں کاواں۔ اڈ کوٹھے اتوں کاواں۔ تاں نالے کدوں دا چلا گیا کم کرن۔ میں ہیلتھ والیاں نوں دسن لگا کہ تہاڈا مکس وا، تہاڈے تے ہنے چھاپا پؤگا۔ نہیں، چھاپا نہیں، وے وے میرے، وے وے وے۔